اتفاق مل کے پڑ ایہو آخری اعلان چشتی گا سبحان اللہ ایہو آخری اعلان چشتی فقیر بولے ایہو آخری اعلان چشتی فقیر دا اللہ شان ودایا ساڈے پیر دا مل کے سارے کوئی سانی نہیں حسان دے ویر دا کوئی سانی نہیں حسان دے ویر دا اللہ شان ودایا سادے پیر دا اللہ شان ودایا سادے محفل واسطے اگو میزبان بول پیا آدھے وہ چشتیا جی میں اسایا کھو بیان کر جی میں سادہ دل لاکھے امور جی میں اسا راضی تھی وہ کر میرے چشتی فقیر اللہ نے پاک محبوب دے بندے نے غلام نبی دا غلام نبی دی آل و صحاب دا فرمایا میں تیرے پاہ بند گئی میں اللہ فرمایا ساکو تیرے پیسے دی لوڑ نہیں ساکو جناب تیری عزت دی لوڑ نہیں عزت تو ہی جڑا رب دے وے عزت تو ہی جڑا رب دے وے روزی ہوئی جڑا رب دے وے ساکو ایسی محفل دی ضرورت نہیں ساکو ایسے بندے دی ضرورت نہیں نہ مک دے نہ مکے دے یہ ہوتا مزاج نہیں ساکو بھی ہو سبق دے دے نہ وکاہے نہ وکاہے نہ وکن دے سبق دیوا ہے نہ پیسے کھنا ہے نہ پیسے کھننے کا سبق دیوا ہے نہ وک وجہ ہے نہ وکاہے ہاں جے وکڑے تنبی دے دین تو حسین دی طرح قربان تھی وجہ ہے اے زندہ حسین Stop!